سیدہ آمینہ نے بھی روندیاں رات بھی روندیاں نے ایک رات روندیاں روندیاں اکھ لگ گئی بڑا سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی آمینہ رویا نہ کر فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا رونا مبارک دینے آیا محمد دی ماں بنن والی فرما دیا بابا جی تسی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو آدم ہے آنکھ دینے سیدہ آمینہ فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھ کے بیڑے دے پھر نہیں آؤ جیڑا پتھر میرے قدموں دے تھلے آندے او میں نو چب دائی نہیں فرما دیا میں قدم رکھ نہیں پتھر پگل کے موم بن جانا ہے الحمدللہ قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافعی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام معزز محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ بعنوان جشن نور اول آبدیس جامعہ عائشہ صدیقہ للبنات جامو بولا ضلع گجرات اندر انعقاد پذیر ہے میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دیبانی میرے انتہائی معزز محترم میرے برادر عزیز جناب چودھری جاوید اقبال وڑائچ پٹواری صاحب جناب چودھری محمد وقاص وڑائچ صاحب اور انہاں دے تمام اہل خانہ اج دی اس محفل مبارکہ دے مہمان خصوصی محترم المقام جناب چودھری محمد اعظم وڑائچ صاحب چیئرمین اور سابقہ ناظم عزت مآب جناب چودھری ارسلان ریاض وڑائچ صاحب اور دیگر مہمانان گرامی اسٹیج دی زینت ہیں تسی سارے
قرب و جبار تو نبی کریم علیہ السلام دے ذکر پاک واسطے ہر سال دی طرح بڑے تجھ کو احتشام نل جوک در جوک ذوق در ذوق موج در موج تشریف لکے آئیو دعا گوہاں کہ اللہ کریم اس رات دا صدقہ جس رات دی سبحانو حضور اپنی ماں دی گودش تشریف لکے آئے اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے چودھری صاحب ہر سال جناب جاوید اقبال صاحب میں نال بڑی شدید قسم دی محبت فرمان دن اور بڑا سونا جا استقبال کر کے اسٹیج تک لے کے آن دن یقیناً یہ محبت میرے نال نہیں اصل چھ ذکر مصطفیٰ نال محبت ہے حضور دا ذکر اتنا حسین ہے کہ جڑا حضور دا ذکر کرے وہ بھی سونا پیا لگ دائے سارے ویڑے سج گئے بنیرے سج گئے لائٹنگ ہو گئی اتنے خوبصورت انداز نال نبی پاک دا میلاد منایا جا رہے ہیں اور میں اکثر کہنا کہ حضور دا میلاد غلاماں نوں انج مناونا چاہیے ہے اسی حق غلامی تے ادا نہیں کر سکتے پر حضور دی بارگاہ چ جڑی ارمغان نیاز پیش کرنی انہوں خوبصورت طریقے نال پیش کیتا جائے سائیں قبول فرمان پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ کھڑے بھریا اس دا جانیے جس دا توڑ چڑھے تو اس سال انہوں نے پھر حضور علیہ السلام دا بڑا خوبصورت میلاد اہتمام کیتا ہے انہوں ہر سال گڑی چھ دستے نے اج پھر دس رہے سن کہ اتنا لنگر پکایا صبح دا لنگر جاری ہے ماشاءاللہ لوگ آ رہے نے کھا رہے نے جا رہے نے میرے بابا جی حضور تاجدار چورا شریف فرمان دے سن پتر چوگا ملتا رہے تے چڑیاں ہوندیاں رہ دیاں نے تو آپ فرما دے سن پتر کدے زندگی چ چوگا نہ روکیا جے چوگا ملتا رہے تے چڑیاں ہوندیاں رہ دیاں نے داتا صاحب جاؤ بابا فرید بوئے تے جاؤ میاں محمد بخش دے سلطان باہو دے دربار تے جاؤ حضرت بہاؤدین زکریا ملتانی کل ٹر جاؤ چاہے مدینہ شریف حضور دی بارگاہ ٹر جاؤ لنگر جاری رہتا ہے ہوٹل تے جاؤ کھانا کھا کے اٹھو تے بل سامنے آ جاندہ ہے جی اٹھو تو پہلے بل دے جاؤ داتا صاحب جنہ مرضی لنگر کھا لو کدے بل آیا وہ کہندے نے جو تہاڈی مہربانی ایتھے بیٹھو تو میرا لنگر حضور دی بارگاہ دا ایک کھا کے جاؤ مسجد نبی چٹور جاؤں تے مدینہ دے نکھے نکھے بچے بازو پکڑ کے ترلے کر دینے کہ آ میرے دسترخوان تے تھوڑی دیر بیٹھ کے کھانا کھا جاؤ تو اے جڑا خانقاہی نظام ہے چونکہ مدینہ طیبات ہوئی چلے تے اے جڑا لنگر والا انتظام ہے اے بھی مدینہ شریف تو ہی سانو سنیاں نو عادت پئی ہے اللہ کریم حضور علیہ السلام دے دسترخوان دا صدقہ اے لنگر بھی انجی جاری رہے تے میلادیاں محفلہ بھی انجی جاری رہن قرآن مجید فرقان حمید دی سورۃ البلد دی ابتدائی 3 آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ان آیات چا اللہ کریم نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد فرمایا میں قسم اس شہر مقدس دی کیونکہ محبوب تسی اس شہر مقدس سے چپاس دیو اگے ارشاد فرمایا ووالدین وما ولد فرمایا منو باپ دی بھی قسم ہے تے مولود دی بھی قسم ہے پہلی 2 آیات بینات اگر گفتگو کریے تو بڑی لمبی تقریر ہو جانی میں چونکہ اپنے وقت دے اندر تقریر بھی ختم کرنی ہے تو تمہوں جڑا جدو موضوع ہے وہ بھی پورا سنانا ہے آج اللہ نے ارشاد فرمایا ووالدین وما ولد فرمایا منو قسم باپ دی تے قسم مولود دی یہ متعلق علماء فرما دینے بعد علماء نے لکھیا کہ حضرت آدم علیہ السلام دی قسم ہے کیونکہ پوری انسانیت باپ نے بعد نے فرمایا کہ آدم ثانی حضرت نوح علیہ السلام دی قسم ہے بعد نے فرمایا کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی قسم ہے کیونکہ 70,000 نبیان دے دادا لگ دینے جد الانبیاء نے مگر بعد علماء نے فرمایا کہ اللہ کریم نے والد کہہ کے حضور دے والد گرامی حضرت عبداللہ دی قسم اٹھائی ہے ووالدین وما ولد کہہ کے دسیا کہ منو والد مولود دی قسم ہے کیونکہ جگ وچ محمد ورگا پتر کوئی نہیں تے عبداللہ ورگا باپ کوئی نہیں تو اللہ نے والد کہہ کے تو اپنے محبوب کریم علیہ السلام دے والد گرامی دی قرآن چ قسم اٹھائی میں تے تسی دنیا دار عام چیز دی قسم نہیں اٹھان دے اس مائک دی قسم نہیں اٹھاواں گے اس کرسی دی اس میز دی قسم نہیں اسی اٹھاواں گے اسی یا اللہ دی قسم یا کلام اللہ دی قسم اٹھاواں گے تو دنیا دار عام چیز دی قسم نہیں چکدا تے جدی قسم ہی رب چکے وہ چیز عام تے نہیں نہ ہو سکتی کیونکہ قسم دی تعریف درسیات دی کتابہ چے لکھی کہ اپنی بات نو پختہ کا نواز دے کسی معزز اور محترم چیز دا ذکر کرنا انہوں قسم کیا جاندہ ہے
تو گرامی قدر حضرات اللہ جدو کسی چیز دی قسم اٹھاوے ہوندی دو وجہ ہوندی پہلی وجہ ایک کہ اللہ جی دی قسم اٹھا رہے اللہ دی شان دسنا چاہتا ہے کہ کتنی معزز چیز ہے جدی رب قسم اٹھا رہے ہیں اور دوسری وجہ یہ کہ اللہ قسم اٹھاون تو بعد جڑی گل کرے گا اللہ اس گل دی اہمیت ظاہر کرنا چاہتا ہے کہ کتنی اہم بات ہے کہ رب بھی قسم اٹھا کے بات کر رہے ہیں تو اس موقع تے اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام دے والد گرامی دی قسم اٹھا لی اور قرآن دی صرف ایک آیت ہی نہیں جے وچ اللہ نے حضور دے ماں باپ دا یا والدین دی عظمت دا ذکر فرمایا پڑھا قرآن بھائی میں میکن شریف پہنچنا ہے 1 بجے تے جے تسی سبحان اللہ نہ بولی تے میں صبح تک تقریر کر دینی ہے تھی بھائی انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے میں نے دسو کہ میں جامو بولے بیٹھا اجنے جنہیں ہاتھ نہیں نہ چکیا گونڈے چھڑ کے نال دے بیلی دا ہاتھ چکے انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینہ شریف آواز جاوے تھوڑا اور زور لگاؤ آج گلا خراب ہو جو لوگ پوچھن گلے نو کی ہویا آخی راتی کملی والے دے والدین دا ذکر ہویا تے میں سبحان اللہ کہتا رہا میری تقریر ہے جو انہیں سبحان اللہ کہنی ہے جڑا گھر وچ ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے تے جڑا امی نو امی جی کہہ کے بلاندا ہے جنہوں اپنی امی تے ابو نال جنہ پیارے انہاں اچھا بولے سبحان اللہ میں دعا کرنا حضور دے والدین دا صدقہ جنہ دے زندہ نے اللہ انہاں دے سائے سلامت رکھے تے جنہ دے ٹر گئے رب انہاں دیاں قبرہ منور فرمائے اچھا جا بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین پروردگار ارشاد فرمایا آدم علیہ السلام تو لائے کے حضرت بی بی آمنہ تک اللہ فرماتا کملی والے تیرا نور جتھے جتھے قیام پذیر رہا اللہ نے فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ پروردگار نے فرمایا کملی والے اور سارے ساجدین نے ابن عباس نے فرمایا ساجدین دا مطلب ہے کملی والے دے سارے آؤ پاؤ اجداد نبی پاک دے والدین اللہ نو سجدہ کر دے رہے لوگ کہندے نے نبی دے ماں پہ نبی دے 55 انتقال کر گئے انہاں نبی دا کلمہ نہیں پڑھیا او پتہ نو سجدے کر دے رہے مگر پڑھ کے قرآن ویخ لوگ کہندے نبی دے ماں باپ مشرکین نے پر رب دا قرآن کہندے ہیں وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ مشرکین نے تے قرآن کہندہ ساجدین نے اسی لوگا دی منی ہے کہ رب دے قرآن دی منی ہے قرآن تے کہندہ سونے میں تینوں بھیجے ہی ہونا ویچے جڑے سجدہ میری ذات نو کر دے رہے ہیں ہونا آؤ گرامی قدر حضرات پٹواری صاحب اس گلے اور بڑے ویسے تو انجی بڑے چنگے نے تے اس گلے اور بڑے چنگے نے کہ میری تقریر میں نے پہلے دے دیں دینے سنانی جے وہ میرے لئے کم سوکھا ہو جاندہ کہ میں نے کوئی ترتیب نہیں دینی پہندی تے میں نے آج کہہ رہے سن آج سن حضور دے ابو دی شان سنایا جائے یوچا بولو آج حضور دے ابو جان دی شان پچھلے سال میرے خیال ہے حضور دی امی جان دی شان سنائی سی آج حضور دے ابو جان دی شان سنو گل شروع کریے بھائی آل حضرت والد گرامی مولانا نقی علی خان رحمت اللہ علیہ امام المتکلمین دیگر سیرت نگاراں بھی لکھیا کہ جدو حضور دے دادا جی نے متھے وچ میرے نبی دا نور آیا نا نبی کریم دے دادا جان فرما دینے کہ میں عجیب نشانیاں ویخدہ ساما کسی جنگل چو گزرنا تے میں نے جنگل دے شیر نے کہنا حضور کیوں پیدل چل دیو میرے تے وہ میں چھڑ ہونا یعنی شیر کہندے سن میرے تے سواری کرو حضرت عبدالمطلب حضور دے دادا جی فرما دینے کہ میرے بچے جدو نور مصطفیٰ آیا تے کئی عیسائیاں دے پادری نے میرا ہاتھ ویکھ کے دسیا کہ تیرے ایک ہاتھ وچ بادشاہت ہے ایک ہاتھ وچ نبوت ہے میں پوچھا یہ بادشاہت تے نبوت کٹھی کدوں ہوے گی انہاں آکھیا جدو دو عبد مناف کٹھے ہون گے نا پھر تیرے بیڑے دے اندر نبوت بھی آوے گی تے بادشاہت بھی آوے گی بادشاہت بھی پھر دو جہاں دی آوے گی تے نبوت بھی سارے جہانہ دی آوے گی یہ دو مناف کدو کٹھے ہوئے جدو حضور دی داد کے تے نانکے ملے نا تو
کیونکہ نبی پاک دے اباؤ اجداد جو ایک نام ہے عبد مناف تے نبی کریم علیہ السلام دے نانا جی دا نام ہے وہب بن عبد مناف ادھر بھی عبد مناف تے ادھر بھی عبد مناف جو عبد مناف دے خاندان ملے تے وچ کملی والے دی ولادت ہوئی تے پھر نبوت بھی اس ویڑے آئی تے بادشاہت بھی اس ویڑے آئی ان گرامی قدر حضرات حضرت عبد المطلب چکے کعبے دے متولی سن او یار دنیا دے عام دربار دا متولی نہیں مان کوئی داتا صاحب دا سجادہ نشین کوئی باب فرید دا دربار دا سجادہ نشین کوئی چورہ شریف دا سجادہ نشین کوئی علی پر سیدان دا سجادہ نشین تے میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین کعبے دے سجادہ نشین نبی کریم علیہ السلام دے دادا جان چکے بچپن چ یتیم ہو گئے ماں نانکے لے گئی تے نانکے کتھے سن مدینہ طیبہ جڑا ہجرت تو بعد نبی کریم جڑے محلے تشریف لکے گئے نا حضرت ابو ایوب انصاری دا محلہ بنو نجار محلہ انہوں کیا جاندہ سی تو بنو نجار دا جڑا محلہ سی اے حضور دے دادا جی دا نانکہ سی حضور دے دادا جی حضرت عبد المطلب دی امی جان انہ دا نام سی حضرت ام سلمہ یعنی حضور دی پردادی جان انہ دا پیکا سی تے ماں پیکے لے گئی نانکے لے گئی حضور دے دادا جی بچپنے چا اپنے محلے بنو نجار نانکے محلے پل کے تے پھر مکے واپس آئے جدو جوان ہو گئے شادی ہو گئی گرامی قدر حضرات حضرت عبد المطلب دا خاندان نبی پاک دا قریش خاندان ایدی ڈیوٹی سی کہ حاجیاں دی خدمت کرنا جڑے لوگ حاج کرن اسلام تو پہلے بھی کعبے دا حاج ہوتا سی لوگ حاج کرنا ہوتے سن انہوں نے پانی پلان دی ڈیوٹی نبی پاک دے خاندان دی سی کئی صدیاں گزر گئیاں کہ آب زمزم دا کنواں بند ہو گیا او دے اوپر کئی من مٹی چڑھ گئی کسی نے پتہ نہیں کہ آب زمزم دا کنواں کتھے ہوئے ہن حج دا موسم آندا ہے تے نبی پاک دے دادا جان دور دراز تو کدھر پانی لے کے آوندے نے لیا کے حاجیاں نو پلاندے نے آپ ایک دن رات لیٹے تے خواب وچ کی ویکھیا کہ آپ نے کہ ایک جگہ ایک پرندہ چنج پیا مار دے تے خواب وچ ویکھیا پرندہ چنج مار دے تے کہن والے آکھیا ایتھے آب زمزم ہے تے عبد المطلب اینی دور تو پانی لین جانا ہے تے ایتھے کنواں کھود لے او پانی جڑا حضرت اسماعیل علیہ السلام دی ایڑی چو نکلیا وہ آب زمزم تیرے قریب کو میں تے اتھو کھودنا آپ نے خواب والی جگہ یاد رکھ لئی صبح اٹھے تے آپ نے کلہاری پکڑی تے آپ نے کدال پکڑی تے اٹھو جگہ کھودنی شروع کی تھی جیڑا گزرے مزاق کرے آکھے انہوں بہتا پتہ کہ آب زمزم کتھے ہوئے آپ نے جو مٹی کھود دے جا رہے تھے نیچے تو پتھر نکل دے جا رہے تھے دل ٹوٹ دا جا رہا کہ خودے پانی نکلے نہ نکلے کوئی مکے دا بیلی آپ دے قریب ہی نہیں آؤں دا حضرت عبد المطلب نے خیال آیا جے کدے ہوندہ نا میرا کوئی پتر آج میرے نال کم کراندہ خیال آیا تے جا کے نا تے کدال چھوڑی تے کعبے دا پردہ پکڑ لیا نبی کریم تے دادا جان کعبے دا پردہ پکڑ کے کہنے لگے کعبے والی آؤ آج میرا کوئی پتر ہوتا ہوں میرے نال اس آب زمزم دے کنویں نو کھود داؤ نبی کریم تے دادا جی نے عرض کی تھی کعبے والی آؤ یہ کدے میں نو پتر دے دے میں عرض کی تھی اللہ میں تیرے کھلوں ایک دو تین نہیں مانگے داؤ عرض کی تھی اللہ جے میں نو 10 پتر دے میں گاؤ آج میں تیرے نال وعدہ کرنا ایک پتر میں تیری راج قربان کر دے گا ایک پتر میں تیری بارگاہ وچ ذبح کر دے گا عرض کی تھی اللہ میں نو 10 پتر دے دے نوجوانوں میاں محمد بخش نے در رنگ پیش فرمایا عرب کڑی فرما دینے آئے سکھ پتروں دی سکھ پتروں دی اے ڈاڈی ہوندی آکھن لوگے سیانے اے میں باؤ نبیاں بھی منگے کر کر عذر بہانے اے میں باؤ نبیاں بھی منگے کر کر عذر
بہانے حضرت عبد المطلب نے منت من لئی یا اللہ 10 پتر دیویں گا ایک پتر تیری بارگاہ جو قربان کر دیواں گا نوجوانوں ویلا گزردا جا رہا حضور دے دادا جی نو اللہ نے 10 پتر عطا کر دیتے 10 پتراں جو جڑا سب تو چھوٹا ہے جڑا سب تو لاڈلا ہے جڑا سب تو سونا ہے او دا نام عبداللہ دا نام عبداللہ حضرت عیسیٰ نے بھی فرمایا سی قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبی عبداللہ دا معنی اللہ دا بندہ عبداللہ دا معنی اللہ دا بندہ میں نے سچی دس جدا نام ہی اللہ دا بندہ ہوئے تے ماں دا نا آمنہ ہوئے آمنہ دا معنی ایمان والی آمنہ دا معنی امن والی آمنہ دا معنی امانت والی تے باپ دا نام اللہ دا بندہ ہوئے تے ماں دا نا ایمان والی ہوئے پھر جیڑا انہ دے ایمان چے شک کرے ہو دے ایمان دے پلے کی رہ جاندہ ہے ان حضور دے جدو ابو جی آئے نا دنیا تے توجہ ہے سارے ہاں دی علماء سیرت نے لکھیا کہ ملک شام دے یہودیاں نے جدو اللہ دے نبی حضرت یحییٰ علیہ السلام نو قتل کیتا نا اور یاد رکھیو وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ قرآن رب نے فرما کہ بنی اسرائیل یہودی نبیاں نو بغیر حق تو بغیر کسی وجہ تو قتل کر دیں دے سن بعض دفعہ تے انج دا دن آنا کہ پٹواری صاحب وہ ایک دن چو 70 نبیاں نو قتل کر دیں دے سن ایک دن چو 70 نبی بنی اسرائیل نے قتل کر دیتے گرامی قدر حضرات اللہ دے نبی حضرت یحییٰ علیہ السلام نو جدو یہودیاں قتل کیتا نا تے او جڑی قمیص مبارک حضرت یحییٰ نے پہنی سے نا او دے جو خون مبارک لگ گیا یہودیاں نے اللہ دے نبی یحییٰ علیہ السلام دی قمیص سنبھال کے رکھی سی تبرک دے طور تے یہودیاں دی کتاباں چ لکھیا سی کہ جدو اس قمیص دے وچوں تازہ خون ٹپکے گا اس دن سمجھ آیا جے کہ آخری نبی دا باپ پیدا ہو گیا ادھر مکہ چ نبی پاک دے ابو جی پیدا ہوئے تے ادھر ملک شام دے یہودیاں کل حضرت یحییٰ دی قمیص چنا تازہ خون ٹپکنا شروع ہو گیا یہودیاں چ خبر مشہور ہو گئی کہ آخری نبی دے آن دا ویلا ہو گیا کیونکہ آخری نبی دا ابا محمد عربی دے باپ حضرت عبداللہ پیدا ہو گئے یہودی چاندے سن کہ نبوت ساڑھے چ روے اے جڑی نبوت ہے چونکہ حضرت اسحاق تو بعد سارے نبی حضرت اسحاق دی نسل چاہے بنی اسرائیل چاہے ہن آخری نبی اسماعیل دی نسل جو آنا سی یہودی چاہتے سن کہ آخری نبی بھی ساڑھے چو پیدا ہوئے انہوں نے خیال کیتا کہ ہوئے نا کہ وہ ابا ہی مار دیو جدے بچو محمد پیدا ہونا ہے پر وہ شمع کیا مجھے جسے روشن خدا کرے نور خدا ہے کفر کی حرکت پہ خندزن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا اجازت ہوئے تے پڑھا قرآن تُسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سے یا اللہ جڑا ہاتھ چکے اچھا جو سبحان اللہ فرمائے اپنی امی نالے سال حج کر کے آوے سنے سٹیج والے جڑے اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے ہون جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب چ کملی والا آپ آوے تو تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے اور جدیاں حفاظتہ تے راکھیاں رب آپ کرے پہلے سنو قرآن پھر سنو حضرت میاں محمد بخش دا کلام اللہ نے رجا فرمایا فاللہ خیر حافظا وهو أرحم الراحمين ولا يعوده حفظهما وهو العلي العظيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وإنا له لحافظون ولا يعوده حفظهما وهو العلي العظيم
صاحب نے دا انج کر کے ترجمہ فرمایا آپ فرماتے ہیں ہر دم روے او خیال میرے بچے اور نہیں کچھ سجدہ اے جس دیوے نو او آپ جگاوے او قد کسے تو بجھے داؤں بھائی جس دیوے نو او آپ جگاوے او قد کسے تو بجھے نبی پاک دے ابو جی دنیا تے آئے نا تے یہودیاں نے پلان بنا لیا کہ اسا محمد دا باپ مار دینا ہے معاذ اللہ نور خدا ہے کفر کی حرکت پہ خندزن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا ادھر یہودی میرے نبی دے والد گرامی نو قتل کرنے واسطے مکے والٹور پہ 70 یہودی آگئے ڈھونڈ دے پھر دینے کہ محمد نو قتل کرنا انہوں جو ایک پہلوان ایک یہودی پہلے مکے کلہ پہنچ گیا مکے دی گلی چو حضور دے ابو جی نے تلاش پیا کرے کہ عبداللہ کون ہے پتہ کرو عبداللہ کتھے وے ادھر حضرت عبداللہ مکے دی گلی چو گزر رہے تھے او دی نگاہ پئی تے ایڈا سونا حضور دے ابو جی فرماندے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا پوچھا جی اونج کیویں سونے تے اونج کیویں سونے فرمایا ایک تے متھے چ محمد دا نور اونج سونا ایک ہاشمیاں اونج سونا بڑے ہی سونے سن نبی پاک دے ابو جی میں اگے جا کے حسن بھی عرض کرنا بلکہ میں سنائی نہ دے گل ایک یوسف سی جڑا مصر دا سی او بھی سونا ایڈا سونا سی کہ مائی وڈیری کندے تے ہاتھ رکھ کے پوچھ دیئے تو ایڈا سونا ہے میں تو آپ بنے ہیں کہ تینوں کسے بنایا ہے تے حضرت یوسف فرمان لگے مائی تو تا یوسف ویکھے کدے بناؤن والا ویکھے لکھاں یوسف ہی پھول جاؤں گے او مصر دا یوسف ہے وہ بھی سونا آجڑے نبی پاک دے ابو جی نے نا اے حجاز مقدس دے یوسف نے او اپنے باپ دا لاڈلا او 12 جو چھوٹا اے 10 جو چھوٹا او بھی سونا اے بھی سونا او بھی ابو دا لاڈلا اے بھی ابو دا لاڈلا پر او دے پیچھے تے انگلیاں کٹیاں نہ بیویاں نے امام جلال الدین سیوطی فرماندے نے جس دن حضور دی امون تے ابو دی شادی ہوئی نا مکے دیاں 300 عورتاں مر گئیاں جڑیاں حضرت عبداللہ نے شادی کرنا چاندیاں سن جامو بولا والے سچی دسیو او جدے پیچھے مصر دیاں بیبیاں انگلیاں کٹ لین او سونا ہے تے جدے پیچھے عرب دیاں 300 مر جان او کنا کو سونا ہوئے او کنا کو اجازت ہوئے تو حسن تے پھر نہ میاں صاحب دا کلام پڑھا تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی میں ہر سال پٹواری صاحب نو کہنا لنگر پہلے نہ کھوایا کرو میرے بعد کھوایا کرو لنگر کھا کے بھی کو بولیا جاندہ ہے پر سیانے کے اندر نے جدہ کھائیے او دا گائیے جدی امی نے 10 کے بھیجے کہ تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دینے سورج وانگے بھائی سورج وانگے نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکیں دے اکھی پانی آوے بھائی جے پتھر دل والا تکیں دے اکھی پانی
پتھراں چوں تے پانی نکل آوندا ہے، پر جدی اکھ وچوں پانی نہ نکلے او پتھر نالوں بھی سخت ہے۔ پر ایتھے حضور دے ابو جی دا حسن ویکھے تے اکھی پانی آوے، جے پتھر دل والا تکے اکھی پانی آوے۔ وہ پہلوان قسم دا بندہ تے حضرت عبداللہ سامنے تو آرے نا تے آپ نو پوچھ دے اے بچیا کوئی مکے چ عبداللہ رہندا ہے؟ حضرت عبداللہ نے نو دا چہرہ ویکھیا تے فرمایا تینوں دن کی کام ہے؟ کہنے لگا ملک شام تو آیا۔ حضرت عبدالمطلب دا پتر سی، خاندانی رئیس سن، عرب دے سردار سن۔ خاندانی روایت ایسی کہ مہمان نواز بڑے سن نبی پاک دے خاندان والے۔ حضور دے ابو جی نے فرمایا اے کعبے چونوں لے گئے، تھوڑی دیر ایتھے بیٹھتے میرے آؤں تک اتھوں اٹھی نہ۔ حضور دے ابو جی گھر گئے، کھانا لیاندا، پانی لیاندا، موسم دے مطابق دی خدمت تواضع کی تھی، انہوں کھانا کھلا کے، انہوں کپڑے لیا کے دیتے، غسل کروا کے تے آپ نے فرمایا ہن دسو عبداللہ نال کی کام ہے؟ میرا ہی نام عبداللہ ہے، میں ہی عبداللہ۔ انہیں جدو نبی پاک دے ابو جی دا ظاہری حسن ویکھیا تے حسن اخلاق ویکھیا نا تے انہیں تلوار کڈی اپنے میان وچوں تے قدمہ چ رکھ کے کہنے لگا جے سچی پوچھے تے میں تینوں مارن آیا سا، پر رب دی قسم اٹھا کے کہنا مینوں کعبے والے دی قسم ہے میں تے تینوں نہیں ماریا، پر تو اپنے خلق نال ہی مینوں مار چھڑیا ہے۔ کہنے لگا تو تے مینوں خلق دی تلوار نال ہی مار چھڑیا ہے۔ میری ملت دے نوجوانوں او یہودی چلا گیا، انہیں حضرت عبداللہ نو قتل نے کیتا چلا گیا۔ ایک دن آپ چکے شکار کرن دے بڑے شوقین سننا تے شکار کرن جنگل وچ گئے، 70 یہودی ڈھونڈ دے جنگل وچ آ گئے۔ انہاں 70 یہودیاں نے جدو حضرت عبداللہ نے ویکھیا تے 70 بندیاں نے ایک بندے تے حملہ کر دیتا۔ ان بات تو لذت دی بات سناما، قریب تو نبی پاک دے نانا جی پہ گزر دے سن۔ حضور دے نانا جی حضرت وہب بن عبد مناف اس جنگل چو گزر رہے۔ نبی کریم دے نانا جی نے ویکھیا کہ نوجوان ہے، بڑی سونی شکل والوں دے تے 70 بندیاں نے حملہ کر دیتا۔ نبی کریم دے نانا جی نو خیال آیا ایک اللہ بندہ ہے، میں دی ذرا بخشی کرواواں انہاں دے کولوں، میں دی مدد کراں، میں دی حفاظت کراں۔ آپ نے تلوار اپنی میان چوں کڈی، اچانک ویکھدے نے آسمان تو فرشتے نازل ہو گئے۔ انہاں فرشتیاں نے آ کے انہاں 70 یہودیاں تے حملہ کر دیتا۔ کچھ یہودی مر گئے، کچھ دوڑ گئے۔ نبی کریم دے نانا جی نے اکھاں دے نال منظر ویکھیا، ٹرے ٹرے نبی کریم دے ابو جی حضرت عبداللہ دے کولے آئے، آ کے فرمان لگے نوجوان تو کون ہے؟ فرمایا میرا نام عبداللہ ہے، میں عبدالمطلب دا پتر ہاں۔ نوجوانوں نبی کریم دے ابو جی حضرت عبداللہ دے باپ عبدالمطلب نو سارا زمانہ جاندا ہے۔ نوجوانوں بیلا گزردا جا رہا، نبی کریم دے نانا جی فرماندے نے مینوں خیال آیا ہے نوجوان بڑا خاندانی ہے، اللہ دا کوئی بڑا پیارا ہے۔ ادھر میری بیٹی آمینہ بھی جوان ہو گئی، بیٹی دا رشتہ تلاش کرنا، ایدے نال چنگا رشتہ ملنا کوئی نہیں۔ سونا بھی ہے، نوجوان بھی ہے، خاندان بھی بڑا بلند ہے، وہ جو عرب دے سردار بھی نہیں، کعبے دے متولی بھی نہیں۔ نبی کریم دے نانا جی نو خیال آیا اپنی بیٹی دا رشتہ دے نال کراں گا۔ تو آواز آئی تو تے اج پہ ارادہ کرنا ہے، ازل دے دیاڑے رشتے جوڑ دیتے، رشتے ازل دے دیاڑے اساں آپ جوڑ دیتے۔ ادھر نبی پاک دے ابو جی جوان ہو گئے، توجہ ہے اے میں جدی تقریر نوجوانہ دے نام کرن لگا، اللہ کرے انہاں دی جوانی تے حضور دے ابو جی دی جوانی دا رنگ چڑھ جاوے۔ جدو جوان ہوئے تے ایک دن حضور دے دادا جی لیٹے کعبے دے اندر، کعبے دی دیوار نہ ٹیک لگا کے نہ رات لیٹے تے خواب وچ کسے آ کے آکھیا اپنا وعدہ پورا نہیں ہو کرنا؟ او منت منی صحیح کہ 10 پتر دیویں گا تے ایک تیری بارگاہ چ قربان کراں گا، تے ہن اساں 10 وعدے پورے کیتے نے تے تو بھی وعدہ پورا کر۔ حضور دے دادا جی اٹھے تے کمب رہے، یاد آ گیا میں تے ایک ویرے وعدہ کیتا سی رب نہ کعبے کے 10 پتر دیویں گا تے ایک تیری راہ چ ذبح کر دیواں گا، قربان کر دیواں گا۔ حضرت عبدالمطلب نے اپنے 10 پتر بلائے، پترہ نو بلا کے فرمان لگے کہ بیٹا تواڈی پیدائش تو پہلے میں رب نے ایک وعدہ کیتا سی کہ ربا مینوں 10 پتر دیویں گا تے ایک تیری بارگاہ چ ذبح کر دیواں گا، میں پتر قربان کراں گا۔
تے پتر اج مینوں خواب وچ حکم ہویا کہ میں پتر ذبح کرنا ہے تے تہاڈے چوں کینوں ذبح کراں 10 پتراں نے اپنی گردن چکائی تے عرض کیتی سارے تسلیم خم جو مزاج یار میں آئے 10 فرما بردار پتراں نے عرض کیتی ابو جی حاضر ہاں چھری پکڑو تے جنوں دل کردا ذبح کر دیو آئی باپ تے پتر دا پیار نسل ابراہیم دی ہے نا خون اسماعیل دا نا اتھے بھی باپ نے آکھا تھی پترہ میں خواب جو حکم ہویا کہ میں پتر ذبح کر رہے ہیں تے بیٹا تیرا کی خیال ہے ابراہیم نے آکھا سی نا پتر تیرا کی خیال ہے یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین پتر نے آکھا سی ابا جی جڑا حکم ملیا نا وہ پورا کرو وہ بھی اسماعیل جوان تے باپ وڈیرا یہ بھی پتر جوان تے باپ وڈیرا تے نسل بھی اسماعیل تے ابراہیم دی ہے باپ نے کعبے چ کھلار کے پوچھا میں ایک نو ذبح کرنا کنوں کراں 10 پترا گردن جھکا کے عرض کی تھی ابو جی جنوں دل کردا جے ذبح کر دیو فرمایا نہیں بیٹا میں کسے تے ظلم نہیں کرنا 10 پتراں دے نام لکھے تے قرآن اندازی کیتی نا تے نام حضرت عبداللہ دا نکل آیا نام عبداللہ دا نکل آیا حضرت عبدالمطلب نے عبداللہ دا دامن پکڑیا تے او مکے دے باہر ایک قربان گاہ سی جتھے جانور ذبح کر دے سن اپنے پتر نو لے کے تے قربان گاہ ول ٹر پے تے مکے تے عرب دے اندر کوہرام مچ گیا سارے عربی کٹھے ہو گئے مکی کٹھے ہو گئے ہاشمی کٹھے ہو گئے قریشی کٹھے ہو گئے سارے سردار کٹھے ہو گئے حضرت عبداللہ دیاں خالہ آ گئیاں پھپھو آ گئیاں دادی آ گئی سارے کٹھے ہو گئے انہاں کہا نا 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 عبدالمطلب تو کیڑی ریت مکے تے عرب وچ ڈالن لگائیں کون پتر ذبح کرے گا جے تیری منت ہے تے تیری رب نال منت ہے بہنا کہن لگیاں کہ اسا اپنا ویر ذبح نہیں ہون دینا پھپھو کہن لگیاں کہ اسا اپنا بھتیجا ذبح نہیں ہون دینا خالہ تے مامے کہن لگے نا نا اسا اپنا بھانجا ذبح نہیں ہون دینا عبدالمطلب تیری گل تیرے رب نالے جا تو جان تے تیرا رب جانے اسا عبداللہ ذبح نہیں ہون دینا پورے عرب چ کوہرام مچ گیا ہن پورے عرب دے اندر سارے سردار بیٹھ گئے انہاں آکھیا کوئی فیصلہ کرو کہ منت بھی پوری کرنی ہے تے پتر بھی بچانا ہے کون ذبح کرے گا پتر آخر سارے سردارہ نے فیصلہ کیتا کہ عرب دی او جڑی بڑی مشہور کاہنہ ہے بڑی نجومی عورت ہے اس سیانی عورت ہے لوگ دے کل فیصلے کرواندے نے او دا آسمانی مخلوقات دے نال رابطہ ہے اجازت ہوئے تے او رل کے او دے کل چلیے تے او دے کل فیصلہ کرائیے انہوں سارے عرب دے سردار کٹھے ہوئے نبی پاک دے دادا جی آپ دا خاندان سارا اس عورت کل گیا انہوں جا کے سارا خواب بھی سنایا منت بھی سنائی تے اے بھی دسیا کہ حضرت عبداللہ دا قرآن نکلے آئے تے 10 کنوں ذبح کریے عورت بڑی سیانی سی دا غیبی مخلوقات نہ رابطہ سی کہنے لگی میرے بس اینا دسو کہ تو آڑے مکے چ کسے کو قتل ہو جائے تے قتل دی دیت اسا کتنی مقرر کیتی ہے کہ کتنی دولت دیو گے تے قتل معاف ہے انہاں کہا 10 اونٹ 10 اونٹ دینے نے مقتول نے قاتل دے گھر والے نو تے قتل معاف ہو جاندے انہیں آکھیا کہ انج کرو 10 اونٹ لے آؤ حضور دے دادا جی نے 10 اونٹ لے آندے ہزاراں اونٹ سن نبی پاک دے دادا جی کو 10 اونٹ لے آندے گئے ایک طرف 10 اونٹ کھڑے کیتے گئے تے ایک طرف حضور دے ابو جی حضرت عبداللہ نو کھڑا کیتا گیا عورت کہنے لگی قرآن اندازی کرو ایک کاغذ تے اونٹ لکھو تے ایک تے عبداللہ لکھو قرآن اندازی کیتی گئی تے جڑے والے قرآن کھولیا گیا تے اتے لکھیا عبداللہ کہنے لگی نا 10 اونٹ ہور ودا دیو اونٹ 20 ہو گئے کہنے لگی پھر قرآن اندازی کرو پھر قرآن اندازی کیتی گئی تے نام پھر عبداللہ دا نکلا کہنے لگی 10 اونٹ ہور ودا دیو 10 اونٹ ودا دیتے گئے اونٹ ہو گئے 30 کہنے لگی قرآن اندازی کرو قرآن اندازی کیتی گئی تے نام پھر حضرت عبداللہ دا نکل آیا کہنے لگے 10 اونٹ ہور ودا دیو اونٹ ہو گئے 50 قرآن اندازی کیتی گئی تے نام پھر عبداللہ دا نکلیا 10 اونٹ ہور ودا دیو اونٹ ہو گئے 60 قرآن اندازی کیتی گئی نام پھر عبداللہ دا نکلیا کہنے لگی 10 اونٹ ہور ودا دیو اونٹ ہو گئے 70 قرآن اندازی کیتی گئی نام عبداللہ دا نکلیا پھر 10 اونٹ بدائے 70 80 90 100 ہو گئے جدو 100 اونٹ ہوئے تے قرآن اندازی کیتی گئی تے نام اونٹاں دا نکل آیا کہنے
کہنے لگی قدرت دا فیصلہ جے اونٹ 100 ذبح کرو تے عبداللہ گھر لے جاؤ 100 اونٹ ذبح کرو آج باپ کتنا بڑا چودھری ہوئے نا تے آج بھی پتر دے حقیقی ہوتے 100 اونٹ ذبح نہیں کردا پر آج تو 1500-1600 سال پہلے نبی پاک دے دادا جی نے 100 اونٹ ذبح کیتا کدے واسطے ایک پتر واسطے ایک عبداللہ واسطے 100 اونٹ ذبح کیتا تائیوں نبی کریم علیہ السلام نے فرمایا انا ابن الذبیحان حضور نے فرمایا میں 2 ذبیحاں دا پتر ہاں صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ یہ 2 ذبیح کون نے جنہاں دے تسی پتر ہو فرمایا میں ایک اسماعیل ذبیح دا پتر ہاں تے ایک عبداللہ ذبیح دا پتر ہاں فرمایا میں 2 ذبیحاں دا پتر ہاں نوجوانوں نبی کریم دے دادا جی نے 100 اونٹ قربان کیتا سارے عرب دی دعوت کر لی سارے عربی قبیلے کٹھے ہو گئے اونٹ قربان کر کے گوشت پکا کے تقسیم کیتا جا رہا سارے عرب والے کھانا کھا کے چلے گئے اجے بھی کھانا بچ گیا اجے بھی گوشت بچ گیا نبی کریم دے دادا جی دے غلاماں نے آ کے عرض کی تھی لالا جی چودھری جی گوشت بچ گیا ہے سارے قبیلے دی عرب کھا کے چلے گئے نبی کریم دے دادا جی نے فرمایا جیڑا گوشت بچ گیا ہے انہوں جا کے جنگل دے درندیاں تے پرندیاں نو ڈال دیو فرمایا میرے بوے تو کوئی جانور بھی بھوکا نہیں جانا چاہیے نبی کریم دے دادا جان 100 اونٹ ذبح کر کے سارے عرب دی دعوت کی تھی پورے عرب دی اندر حضور دے ابو جان حضرت عبداللہ دی شہرت ہو گئی جدروں گزر دے لوکی آنکھ دینے اے او پتر ہیں جدے پیچھے پیو نے 100 اونٹ ذبح کیتے بڑا چودھری ہوئے پتر دے کیتے دے نا 2 بکرے ذبح کر دے گا ہے نا سنت ہے پر حضور دے ابو جی نے اپنے پتر دے عقیقے واسطے 100 اونٹ ذبح کیتا سبحان اللہ کہنی سی ہن میرا دل کردا میں تانوں اعلی حضرت دے دربار تے لے چلا اعلی حضرت نے اے دا ترجمہ ایک عجیب ہی رنگ نہ پیش کیتا آکھو سبحان اللہ تے میں سناواں اعلی حضرت فاضل بریلوی امام اہل سنت فرما دینے آپ فرما دینے نادیوں کا دور تھا دل جل رہا تھا نور کا اے ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا تجھے کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا تجھے کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا اور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا اور صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا حضور دے ابو جو نے ویکھیا نہ تے تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا کہ ابو آ گیا تے ہن پتر بھی آوے گا ہن پتر بھی آوے گا ایک عورت نا امام جلال الدین سیوطی نے دا نام قتیلہ لکھیا بعد نے نفیسہ کتے نے کوئی نام لکھیا عرب دی کاہنہ عورت سی انہوں نے حضرت عبداللہ گلی چ ملے تے کہنے لگی وے عبداللہ میرے نال شادی کر لے
کہنے لگی تینوں پتہ میں بڑی دولت مند، بڑی پڑھی لکھی، بڑی عالمہ فاضلہ، بڑی خوبصورت نوجوان عورت سی. کہنے لگے عبداللہ میرے نال شادی کر لے، او جڑا اونٹ 100 تیرے باپ نے تیرے لیے ذبح کیتا وہ 100 اونٹ میں دے دینی ہوں، میرے نال شادی کر لے. جے ہوندا کوئی اج دا تے تانوں پتہ ہی ہے، پر متھے چ نبی دا نور سی نا، تے کردار ایڈا حسین سی کہ ظاہر بھی سونا تے باطن بھی سونا. تے حضور دے ابو جی نے جملہ پتہ کی فرمایا؟ آپ نے فرمایا میں تیرے نال ہاں کیویں کراں، پیچھے وڈیرا ابو گھر بیٹھا ہے، ابو جی نو پوچھاں گا تے دس باپ نو پوچھ کے دساں گا. آ سی تربیت. ادھر حضور دے ابو جی گھر آئے نا، تے ادھر حضور دے ابو جی دا نکاح جدو حضرت آمنہ پاک نال ہویا نا، چند دن بعد اوہی عورت حضرت عبداللہ نو گلی چ ملی، تے حضرت عبداللہ دا چہرہ ویکھے نا رستہ بدل گئی. حضرت عبداللہ قریب جا کے فرماندے نے قتیلہ تو تے میرے پیچھے مینوں ویکھن نو پھردی رہی ہیں تے اج ویکھ کے رستہ ہی بدل گئی ہیں، ہن کیوں نہیں ویکھدی؟ کوئی گل نہیں کیتی. انہیں جڑا جواب دیتا نا شاعر اسلام حفیظ جلندری نے اپنے شاہنامہ اسلام دے اندر نوٹ کیتا. پڑھا عورت بول کے کہنے لگی بے عبداللہ میں کو تیری دیوانی نہیں ساؤں. کہنے لگی وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی، وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی، اسی کی تھی میں تالی تھی، اسی کی میں تو دیوانی، مگر میں رہ گئی محروم، قسمت میری پھوٹی ہے، سنا ہے کہ وہ نعمت آمنہ نے تجھ سے لوٹی ہے. لگی عبداللہ میں تیری دیوانی نہیں سا، میں تے اس نور دی دیوانی سا جڑا تیرے متھے چ محمد دا نور چمکدا سی. میں آخری نبی دی ماں بننا چاہندی سا، مینوں پتہ سی کہ تو نبی آخری دا باپ ہے. ہن گرامی قدر حضرات، حضور دے دادا جی ایک رات حتیم وچ لیٹے تے آپ فرماتے نے خواب وچ ایک سونا جا بابا آیا. بابا خواب جا کے کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگ جاویں اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جاؤ. اتھے وہاب بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہو گئی، اپنے پتر دا نکاح اسے آمنہ دے نال کر دے. نبی کریم دے دادا جی نے پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا میرا نام ابراہیم خلیل اللہ ہے، نہ اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماؤ. نبی کریم دے دادا جی فرماتے نے میری آنکھ کھل گئی، اپنے پتر عبداللہ نو نال لے آؤ. مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے، فرماتے نے میں ٹریا مدینہ طیبہ آیا. نبی کریم دے نانا جی دے گھر پوچھے آؤ، دروازہ کھڑکایا، نبی کریم دے نانا جی باہر آئے. دیکھیا عرب دے سردار آئے نے، نبی کریم دے نانا جان نے بڑی آؤ بھگت کی تھی، خدمت تبادل کی تھی. ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے، حضور دے نانا جی نے عرض کی تھی لاجپالا کدھر آئے ہو؟ فرمایا میرا پتر عبداللہ ہے، پورے عرب جڑا سونا نوجوان کوئی نہیں. نہ سنیا تیری بیٹی آمنہ جوان ہے، اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا آمنہ اج بھی تواڈی کل بھی تواڈی. نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں کری دے. فرمایا لوگ نوجوان دا کاروبار پوچھ دے نے، او دا کردار پوچھ دے نے، او دا خاندان پوچھ دے نے، پوچھیا بھی کچھ نہیں، بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا میں کیوں نہ بیٹی دا رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تینوں ملی ہے، 8 دیہاڑے گزرے او مینوں ہی ملیا. فرمایا بابا خواب وچ مینوں بھی ملیا ہے، ازل دے دیہاڑے یہ فیصلے تے رشتے ہو گئے. اس سے ماں پلے چ بیٹھ کر رشتہ مقرر ہویا، اتھے نکاح پڑھ دیتا گیا. جامو بولا والے سچی دسیو جیڑی برات دا دلہا عبداللہ تے دلہن آمنہ ہوئے، فرشتے براتی تے بن کے آئے ہون گے. ہن سید آمنہ پاک دلہن بن گیا، حضور دے ابو جی دلہا بنے تے سید آمنہ جدو مکے آئیاں تے
آپ فرما دیا جب عبداللہ نے ویکھیا تے میں اپنے مقدرہ تے ناز کیتا کہ ایڈا سونا نوجوان رب نے میرے نصیبہ چ رکھیا سی وہ جنہوں سارا عرب جان دے جدی شہرت پورے عرب دے اندر ہے جدے پچھے 300 عورتاں پاگل ہو گئیاں 300 عورتاں دے دماغی توازن بگڑ گئے 300 عورتاں مر گئیاں تے حضرت عبداللہ فرماندے نے جدوں میں آمینہ نو ویکھیا تے میں حیران رہ گیا کہ عزت پاکیزگی تے عفت دی تاجدار آمینہ پاک رب نے میرے نصیبہ چ رکھی سی دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں پر کاتب تقدیر نو کچھ ہور ہی منظور سی ایک دن نبی کریم دے دادا جی گھر آئے نکاح نو 3 مہینے گزرے نہ تے فرمان لگے عبداللہ پتر تو میرا سارے جو چھوٹا بیٹا ہے میرا لاڈلا بھی ہے میرا سونا بھی ہے پر پتر ہوں تو شادی شدہ تے کاروبار بھی کرو عرض کیتی ابو جی حکم ہوئے فرمایا بیٹا میرا قافلہ تجارت دا ملک شام چلے آئی پر میرا دل کردہ اس مرتبہ قافلہ تسی لے کے جاؤ عرض کیتی بابا میں حاضر ہاں حضرت عبداللہ تیار ہو گئے تھے ادھر سیدہ آمینہ پاک نو خبر ملی تھے آپ کمرے دی نکرے چ بیٹھ کے رو رہی ہیں حضور تے ابو جی اندر گئے فرمایا آمینہ کیوں رو رہی عرض کی تھی حضور میں تے اجے رج کے تو انہوں بکھیا بھی نہیں آپ نے فرمایا 1 مہینہ ملک شام جاندیا لگ دائی 1 واپس آؤں دیا لگ دائی 1 مہینہ میں ملک شام گزاراں گا 3 مہینے بعد ملاقات ہو گئی سیدہ آمینہ پاک نے حضرت عبداللہ نو روندیاں ودیا کیتا محبوبہ نو ودیا کریں دیا مشکل بچ دیاں جانا حضرت عبداللہ جدو مکے چو نکلے نا تے سیدہ آمینہ نو پہلے دینی اڈی کر لگ گئی نبی کریم دے ابو جی قافلہ لے کے مدینے چو گزرے تے آپ نے ملک شام جانا سی تے خیال آیا کہ مدینے میرے نان کے بھی نے سسرال بھی نے تے میں شادی تو بعد اجے 1 مرتبہ بھی نہیں آیا پہلی بار گزر رہا تے چند دن میں اپنے نان کے تو سسرال نہ رہ جاؤں آپ مدینے رک گئے اجے میں ساڑھے دور چ کرونا دی وبا پھیلی تے لوگ بخار دی شدت نہ فوت ہو گئے انجی اس دور چ بھی جدو حضور دے ابو جی مدینے ٹھہرے نہ تے اتھے ایک بخار دی وبا پھیل گئی وہ بخار نبی کریم دے ابو جی نو بھی ہو گیا آپ اتنے بخار دی شدت ہو گئی کہ آپ 25 سال دی جوانی شادی تو 3 مہینے بعد اس بخار دی شدت نہ مدینے فوت ہو گئے نان کے تے سسرال والے مدینے قبر بنا دیتے اج بھی جاؤ تے دیکھو جا کے حضور دے ابو جی دی قبر انور اج بھی مدینہ طیبہ ہے نان کے تو سسرال والے مدینے قبر بنا کے مکے پیغام بھیج دیتا ادھر سیدہ آمینہ اڑیک کر رہی ہیں پیغام جدو مکے پہنچیا تے مکے دے ہر گھر چ کوہرام مچ گیا کہ عرب دا یوسف بطحا دا یوسف حجاز مقدس دا یوسف ٹر گیا تے جوانی چی ٹر گیا حضور تے دادا جدو خبر ملی نا وہ جدے پیچھے 100 اٹھ قربان کر چھڑے سے وہ دی جوانی بیکھن دا انہوں موقع آیا تے پتر دنیا تو ٹوٹ گیا حضور دے دادا دی کمر ہی ٹوٹ گئی ایسا کر کے کمر تے ہاتھ رکھیا تے روندے گھر آئے پورے مکے چ کوہرام مچ گیا مگر ہن سارے نو خیال ہے کہ آمینہ نو کون دسے کہ تیرا عبداللہ ٹوٹ گیا ہے حضور دے دادا جی روندے گھر آئے آکے سیدہ آمینہ دے سر تے ہاتھ رکھ کے فرما دے بیٹی آمینہ صبر کری آپ فرما دیا میرا کلیجہ مونو آ رہا تے روح کے عرض کر دیا بابا کادا صبر کرا آپ نے فرمایا بیٹی آمینہ جی دیاں اڈیکا کرنی ہونے آنا کوئی نہیں ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا آئے ہونا عبداللہ نے دنیا تے نہیں آنا سیدہ آمینہ پاک چیخ مار کے بے ہوشے ہو گئی نوجوانوں سیدہ آمینہ تے دل دی دنیا اجڑ گئی دنیں بھی روندیاں رات بھی روندیاں نے آبادہ مار کے کہندیاں ہوئے عبداللہ کدھروں آ جاؤ اجے تے میں رج کے بیکھے آئی نہیں دنیں بھی روندیاں رات بھی روندیاں نے یا صاحب فرما دینے آیا ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چکے محارا اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جدی آوارا لگیاں والے چپ نہیں کر دیا لکھ دلا سے
ٹر گیا رے کی چھوڑا پا کے ان جائیے کے سے اے ٹر گیا رے کی چھوڑا پا کے ان جائیے کے سے سیدہ آمینہ نے بھی روندیاں رات بھی روندیاں ایک رات روندیاں روندیاں اکھ لگ گئی بڑا سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی آمینہ رویا نہ کر فرما دیا بابا میرا عبداللہ بچھڑ گیا بابا کہنے لگا رونا مبارک دینے آیا محمدی ماں پڑھن والی فرما دیا بابا جی تسی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو آدم ہے آنکھ دینے سیدہ آمینہ فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھ کے بیڑے دے پھر نہیں آؤ جیڑا پتھر میرے قدموں دے تھلے آدھے ہیں او میں نو چب دائی نہیں فرما دیا میں قدم رکھنی پتھر پگل کے موم بن جانا فرما دیا ہورے پتھرانوں کی ہو گیا ایک نکا جیا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے محمد یا لین دے بڑیاں بڑیاں پگل جانا بڑے بڑے پگل دے رہے نوجوانوں پر نبی پاک دے آمد دا بیلا آیا پالا ربی اللہ دی رات آئی سیدہ آمینہ فرما دیا میں گھر میں چکر لی آؤ نبی کریم دے دادا جان پترانوں میں لے کے کعبے دی دیوار بنا رہے فرما دیا میں رون لگے پئی دنیا دی عام عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے خدمت لکھوئی آ جاندہ ہے فرما دیا میں رون لگ پئی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار اچھے لمبے قدیاں عورتیں اندر آ گئی میں پوچھنیاں نہیں کون سارے تو بڑے ریکیں لگی میں نہ روئینا میں آدم دی بی بی حبا آئی دوسری کہن لگی ابراہیم دی بی بی سارا آئی تیسری کہن لگی فیرون دی بی بی آسی آئی چوتھی کہن لگی عیسیٰ کی ماں مریم آئی فرما دیا نے کدھر آئی کہن لگیاں مقدرات ناد کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آیا سیدہ آمینہ فرما دیا نے وہ چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئی کملی والا نور خدا بن کے میری گودی دی اندر آ گیا فرما دیا پھر میں ویکھیا نور ازلی کیا میں کیا غائب اندھیرا ہو گیا اے نور ازلی کیا کیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ان جدے جدے کھلایا ہاتھ چوکے باری میرے نال ملاد پڑھ کے لہرا کے کہو کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ایک کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا یہ نور عدلی کیوں گیا غائب اندھیرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا
والا آ گیا ہر تھاں بلکہ تھاں تھاں سویرا ہو گیا۔ میری ملت نوجوانوں یہ موضوع سی مواب احباب نو پیش کر دیتا ہے، انہوں توالت دیواں تے پھر ایٹ زلف محبوب دی طرح لمبا ہو جائے، مگر میں چونکہ اگے بھی جانے ادھار کر لیے۔ اچھا جی لو جی میں آکھے ادھار کر لو، کہندے نے ادھار نہیں چلدا میرا تھوڑا بھائی، تو وہ کہندے نے حضرت سیدہ زہرا پاک دی آخری 4 وصیتاں ضرور سنا دیو، تو سنا دیئے بھائی۔ یہ تے نبی پاک دے ابو جان دا واقع، پر جدو نبی پاک دنیا تو گئے نا تے صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی۔ کئی صحابہ کھڑے سن او بیٹھ نہ سکے، جڑے بیٹھے سن اٹھ نہ سکے۔ کئی صحابہ دا دماغی توازن انجدہ ہو گیا کہ حضرت بلال حبشی مدینے تے نکے نکے بچے نو سینے لگا کے روندے نے، تے بچے نو پوچھو دینے بچوں کدھر کملی والے نو ویکھیا جے؟ بچے حضور دا نام سن کے رون لگ پندے نے، تے بلال حبشی فرما دینے جے کسی نو حضور نظری آئے تو منوں بھی وکھایا جے۔ حضرت ابو بکر صدیق دی حضور دے بعد حالت ہوگی کہ سارا دن مدینے دے بار کھلو کے رون دے نے، شام بلے گھر آدھے نے تے گھر والے پوچھو دے دن کتھے گزاریا، تے رو کے فرما دینے مدینے دے بار جا کے رستے ویخ دانیا ہو رہے کسے راہ جو میرا ماہی واپس آ جاوے۔ جڑی اونٹنی تے میرے نبی سواری فرماندے سنو دا نام سی غضبا، وہ 3 دن حضور دی قبر انور کل بیٹھ کے رون دی لے۔ سرکار نظرین آئے تو نے مدینے دے کو کنویں چے چھلانگ ماری تے جان ہی قربان کر دیتی۔ حضور دا دراز گوش، حضور دا گدا جدے تے حضور سواری فرماندے سن، وہ دا نام سی یافور۔ وہ 3 دن نبی پاک نو قبر انور دے قریب تے گلیاں چ ڈھونڈدا رہیا۔ سرکار نظرین آئے تو نے مدینے دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی۔ حضور دیکھ صحابی سن حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ، وہ کھیتاں نو پانی دے رہے، جوان پتر جا کے کہنے لگا ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گئے جے۔ صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں دیکھے، آسمان وال دیکھ کے کہنے لگے جے تیرا محبوب ٹر گیا تو میں انہا اکھیاں دا کی کرنا ہے، انہا اکھیاں دا نور واپس لے لے، تیرے محبوب دے بعد کسی ہور نو نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے۔ اسے ویلے اکھاں نبینا ہو گئی۔ میاں صاحب فرماندے نے دیتے دل بر ویکھن کارن، بن دل بر کیوں رکھاں، جنہ اکھاں نہ دل بر دسے پٹھ پون او اکھاں۔ وہ اکھیاں کی کرنی ہے جنہوں نے ماہی نظری نہ جاوے۔ میں نے سچی دسو جامو بولا والے جی حضور دے بعد غلاماں تے جانوراں دا حال ہویا تے نبی دی بیٹی زہرہ دا کی حال ہویا ہوئے گا۔ سیدہ زہرہ پاک نبی پاک تو بعد 6 مہینے زندہ رہی، اور یاد رکھیو کہ حضرت سیدہ زہرہ پاک دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئیاں۔ آپ نے جدو دنیا تو انتقال کیتا اس ویلے آپ دی عمر مبارک تقریباً 24 یا 25 سال سے، یعنی این جوانی سے، اور آپ دے دنیا تو جامع دی اور کوئی وجہ نہیں، کوئی وجہ کہ بابا دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہویا۔ حضور تو بعد دنے بھی روندیاں تو رات بھی روندیاں نے، کھانا پینا چھوڑ دیتا، طبیعت ناساز ہو گئی۔ 6 مہینے تک حضور دا نام لے لے کے روندیاں نے، یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ۔ مدینے دیاں عورتاں آ کے کہدیاں یا صبح رو لیا کرو یا رات رو لیا کرو، تو رومن ساڑے کلیجے پھٹ جانے ہیں، کدے تے آرام کریا کرو۔ تو روک فرما دیاں آرام کتھوں لے کے آما، جنہوں نے ویکھ کے آرام ملدا سی وہ محبوب ہی ٹر گئے ہیں، وہ ماہی ٹر گئے ہیں۔ عربی کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ہجر تیرا ہو جائے پانی منگے تے میں خون نہ دے کیڑا جی کردہ تینو کول بٹھا کے ہوئے تے درد پرانے چھیڑاؤں اے جی کردہ تینو کول بٹھا کے ہوئے تے درد پرانے چھیڑاؤں 6 مہینے
گزر گئے سیدہ پاک نے دن بھی رونا رات بھی رونا نوجوان رمضان شریف دا مہینہ آ گیا دن رمضان دا دیاڑا مولا علی فرماتے نے میں باروں گھرے آیا اج سیدہ زہرا پاک اپنے بیڑے دی صفائی پیاں آپ کر دیاں بچیاں نو غسل پیاں آپ کر دیاں کھانا بناؤ کے بچیاں نے آپ کھلا رہی ہوں مولا علی فرمان لگے زہرا اج میں بڑا راضی ہوں اج تمہاری طبیعت سنبھل گئی ہے مولا علی دا دامن پکڑیا کمرے چلے گئی ہوں عرض کر دیا مولا علی ذرا پترانو نانے دے روزے تے بھیجی آجے میں دو ضروری گلاں کرنی آنے مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ جا کے نانے دے روزے تے مولی دعا کر کے آؤ سیدہ پاک دی طبیعت نساد ہو گئی مولا علی دی گودی جو سر ایک دس رکھے آؤ عرض کر دیا نے مولا علی اج یہ رات میں میری اکھ لگ گئی میرے پاپا میرے خواب دے اندر آئے میں پاپا نے جفا مارے آؤ عرض کی تھی پاپا دیا نہ لنج نہیں خریدا دنیں پھرونی رات پھرونی آؤ یا میرے کلی آ جاؤ یا زہرا نو نال لے جاؤ میرے آقا نے فرمایا زہرا رونا جے دل تیرا نہیں لگ جاؤ دل میں روی نہیں لگ جاؤ بیٹی تیاری کر لیں سارے نبیاں نال لے کے تیری روح دا استقبال کرنے آیا ہوں سیدہ نے ہاتھ جوڑ لے عرض کر دیا نے مولا علی اج میری آخری رات ہے میں اپنے پاپا کل ٹر چلی آؤں مولا علی فرمان لگے زہرا اجے تے نبی پاک دا بھی چھوڑا نہیں بولے آؤ اپنے جان دیاں گلاں نہ کر نکے نکے بچے نے فرما دیا میں کی کراؤں میرا پاپا بغیر دل نہیں لگے داؤ ہاتھ جوڑ کے عرض کر دیا ویلا تھوڑا رہ گئے میریاں چار وصیتاں پوریاں کر دے آج مولا علی نے فرمایا زہرا بولو نوجوانوں کلیجہ پھٹ جاندا ہے جڑے ویلے پہلی وصیت دا ویلا آیا نبی زادی نے ہاتھ جوڑ لے عرض کر دیا مولا علی زندگی کٹھیاں گزاری ہے علی تواڈے بچیاں دی ماں کدے خدمت کوتا ہی آئی آوے اپنی زہرا نو معاف کریا جے کدے آواز دیتی آوے میں عبادت کر دیا سنی نہ ہوئے تینوں پھر بھی معافی دیا جے ہاتھ جوڑ کے شہزادی نے عرض کی تھی مولا علی بیوی سمجھ کے معافی نہ دیا جے بچیاں دی ماں سمجھ کے بھی معافی نہ دیا جے پر میں نو محمد دی سمجھ کے معافی دے دیا جے مولا علی نے رو کے فرمایا زہرا ایک دیاں گلاں نہ کر میں بڑا راضی ہوں نبی دی شہزادی نے میرے ہاتھ جوڑ لے عرض کر دیا دوسری وصیت ہے میرا جنازہ رات نو لے کے جایا جے مینوں کدے کسے نہیں ویکھیا میرا جنازہ وے کہ کوئی آکھے نہ نبی دی دھی دا جنازہ پہ جاندا تیسری وصیت دا ویلا آیا اور نوجوانوں کلیجہ پھٹ جاندے عرض کر دیا نے مولا علی انہاں دیاں ماواں بچپن جی چھڑ جاندیاں نے اولاداں نکراں جی بیٹھ روندیاں نے دیاں دیواراں نہ لگ روندیاں نے مولا علی میں ٹر چلی ہوں میرا حسن روے نہ ہو میرا حسین روے نہ ہو میری زینب رون نہ دے آجے میری کلثوم تو خیال رکھے آجے عرض کر دیا مولا علی کل تساں کفن دفن لگے جانے پتہ نہیں میرے بچیاں کوئی کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندی واری کھانا کھلا چلی ہوں بیڑا صاف کر چلی ہوں کربلا دی دھوڑ زلفہ کے پہنی ہے میں جاندی واری غسل کرا کے زلفہ بھی سوار چلی آؤ مولا علی نے رو کے فرمایا زہرا اج دیاں گلاں نہ کرو تیری نے میری بھی اولاد ہے چوتھی وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے فرما دیا نے مولا علی زندگی کٹھیاں گزاری ہے تواڈے بچیاں دی ماں جدوں میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے اپنی زہرا یاد رکھیا جے
میری قبر دے آندے جاندے ریاض مولا علی نے رو کے بھی ہاتھ جوڑ لے فرمایا تو نبی دی شہزادی سے فقیر جیا بندہ ہوا تیریاں خدمتاں نہیں کر سکے زارا جدوں بابا کل جاویں علی دیاں شکایتاں نہ کری میرے آقا نو میرا سلام کہہ دیویں سیدہ بھی رو رہی مولا علی بھی رو رہے امام حسن حسین روندے آ گئے کہنے لگی اماں اجے جائینا مولا علی نے سینے لا کے فرمایا کیوں روندے ہو عرض کی تھی بابا نانے تے رو دے تے جا رہے سام دو سنیاں شکلہ نظری آیاں انہاں آیا کیا جلدی جاؤ جا کے ماں بیٹھ لو ماں ٹھر چلی جائیں اسا پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل آؤ اسی سارے نبی تواڈی ماں دی روح دا استقبال کرنے آیا دعا ماں پترانے آ کے ماں دے قدماں تے اوٹ رکھے سیدہ دی روح پرواز کر گئی میاں صاحب فرما دینے اے ماما والے ماما دے کلیں اسے فریاد لے جاندے آئیں پر مویا ماما والے رو رو آپ آئیں چھپے کر جاؤں دے مرنا سارے ہیں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کدے کسے دی ماں نہ مرے میری ملت دے نوجوانوں سید زہرا پاک نے آخری ویلے دعا کی تھی اللہ جے میری راتاں دے جگرت قبول نے تو میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے لجپال رسول دا لجپال گھرانا ہے میں چونکہ بیکن شریف پہنچنا ہے لہذا جیتے تھے اکتفا کرنے ہیں اللہ میری توڑی حاضری قبول فرمائے بانیان محفل جناب جوید اقبال وڑائی صاحب اور انہا دی پوری ٹیم نو اللہ شاد و آباد رکھے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین